دولت بچھوئے، عزت تعارف پچھوئے۔ اور دعا کرو، ایک تا بندہ انہیں لڑ کھڑاون علی مخلوق ہے۔ مولا فرمایا بندے نو اللہ او دی نیت ویکھ کے ایک بالشت رزق دیتا ہے، جب وہ اس سے خطا نہیں کرتا تو اللہ اسے ایک بالشت اور دے دیتا ہے۔ تو وہ اتنا ہے کہ جس کے بعد وہ پریشان رہتا ہے، جب اس سے بھی خطا نہ کرے تو اللہ پھر اسے اتنا دیتا ہے، وہ فقیر ہو جاتا ہے۔ ہن اساں فقیر دا ماننا وہ کرے نے جنہاں دے گھر آٹا نو ویکھ فقیر لوگ ہیں، حالانکہ فقیر دا تعارف ہے جے لے رزق تو بے نیاز کر دے وے۔ بندے رزق تو بے نیاز ہو کے تک ننے پمدی، دنیا تخلیق چ ایک نام حسین ہے جڑا توحید تے بے نیاز ہویا۔ بے نیاز کان بے نیاز ہو کے بہرے، مانگ کے نہیں بیٹھا دے کے بیٹھا۔ میں چاہنا، میں چونکہ ختم دی مجلس ہے تے میری اپنی ایک طرز ہے پڑھن دی، میری کوشش ہوندی ہے میں مجلس انوانا جس وچ کہ نو کوئی پیغام مل جاوے۔ پیغام نہیں لبھیا تے مجلس تے تا آیا ہے، لے جاونا ہی چاہیدی ہے کوئی شے۔ یہ تانوں پتہ ہے 14 وسیلے نے، 12 وسیلے نے، کربلا لے 72 شہید وسیلہ نے۔ میں بیبیاں کان ایک پیغام دینا چاہنا، ہن موت دا کوئی پتہ نہیں، جڑیاں سپیڈاں چ ٹرنے ہیں نا وہ کوئی پتہ نہیں، سارے سامنے گڈیاں وجیاں کھلیاں، لاشاں چک دے پئے نے تے ڈرائیور نوانا بریک نہ لا ٹر حسین دے ذکر کا۔ ساڈی کوئی خاص اکھے جڑی ساتھے پارا دیندی ہے، نہیں تے جویں اساں سپیڈ نال ٹرنے ہیں یا جتنی اساں مسافرت رکھنے ہیں، کوئی مسافر ہو ونجے تے مر ونجے۔ ساڈا زندہ رہنا نام حسین دی طرفو پہلا معجزہ ہے۔ اور جڑے سائیاں نال تعلق رکھدے نے، کئی قسم دیاں مخلوقاں نے جنہاں نوں تخلیق دے نال ہی چن لیا گیا ہے۔ میں مثال دے کے اپنا اسے جملے تے فضائل دی حد دس دیواں، بھائی سیدنا نو دعوت ہے، چار ہادی کھانا کھاون آئے بیٹھن حضرت مظاہر صحابی رسول، کھانے پکدیاں دیوار ڈٹھی، بچہ ہیٹھ آ کے فوت ہو گیا، مرن والے دا نام حبیب ابن مظاہر۔ بستر کھول کے لپیٹ تے اندر چ رکھیا تے بیوی نو آکھی، اس میں تیرے رلے روساں، پوتر نو آج نہیں رونا جو میرے بوہے تے عالمین دی رحمت پئی ہے۔ تُسا کدی قرآن پڑھ کے ویکھو، قرآن نے جتھے ہی عذاب دسیا ہے نا کہ نبی دی امت تے، اس عذاب وچ نبی تے او دے مومنین نو اللہ بچایا ہے، تے قرآن وچ آکھیا ہے اے میری رحمت اور فضل دی وجہ تو بچ گئے۔ ایک امت او آئی جنو ہفتہ کے اتوار دے دن دا کار آئی، بھائی تساں مچھیاں نہیں نپڑیاں،
وہ اسی دیوار مچھلیاں نپ لیندے ہیں تے اپنے ٹوئے چ چھوڑ دے وینا۔ بھائی نبی پوچھسی تا اکسے نساں کوئی پھتیاں نہیں یا کھادیاں نہیں، دوئے دے ونج نپے نا اکھے نا ستا اج پہ نپے نے۔ اللہ جلے عذاب نازل کیتا وہ باندر بن گئے، جلے باندر بن گئے تو انہاں آئینے دے وچ اپنی شکل تا ویکھے نا تا پتہ لگنے آج دا ایک دوئے نو ویکھی گلے آن بھئی باندر ہو گیا ہے۔ تو قرآن آتا ہے ہم نے نبی اور اس کی امت کے مومنین کو اپنی رحمت سے محفوظ رکھا۔ کس نال؟ میری رحمت نالو محفوظ رہ۔ یہ گل میرا دل لے باقی ادھا گھنٹہ یا نہ کیتی رکھاں، میں کیا تو آدھا ٹائم ہی ضائع ہوئے تھے، میرا ہی وقت جو گزارنا ہے بس میری رحمت نال، میری رحمت نال، میری رحمت نال، میری رحمت نال۔ میں اس تو گھلا تو رہینا، میں نے ہون سمندھ وانے آلے دیوں، اس عمر چیز آکری نہیں آمنی تب میں ہون قدم پکائی سا، ہون میں پکاون لگا تو انہیں ہی پاگل ہو بھائی سا، میں پکا نہیں سکتا بیان دے سکنا۔ رحمت دی وجہ سے حضرت صالح دی ناکہ دے انہاں لتاں وڑ سٹیاں شہید کی تو نے اللہ عذاب نازل کی تک قرآن آتا ہے صالح تے او دے مومن بندے میری رحمت دی وجہ تو بچ گئے۔ جتھے ہی دسیا سوں کوئی دا آیتاں چ خالق چھڑائی او نہ لیا میری رحمت کی وجہ سے، جڑے بن گئے باندر او عذاب تو بے فرمانی تو بن گئے۔ گھر سمجھو نا، بے فرمانی کر کے باندر بن گئے۔ تے ساڈے رسول دے دور دی امت نو ویکھو، انہاں نو اے ہی پتہ نہیں لگدا بھی اگے لے باندر بنے آن انہاں ہک نائی منی۔ اتوار نو مچھیاں نہ نپیں دے تے سوار نو نپ لینا، اے ایڈا ایک جرم ہائی انہاں دا جو او بندر بن گئے۔ جنہاں نو اللہ بچایا نال کے اکس میری رحمت کی وجہ سے، ہن ساریاں بندیاں کانے پیغام ہونا چاہیدا ہے بے قد آدم شیشہ لو نہ دھوتے جوڑا وٹا تے بس کی اللہ، میں تو کدی نہیں پایا نہ مینوں کوئی بانی لے دے، میں کی گل کر کھلو اللہ دے میں نہ دوت کیڑی گل ہے۔ او بس کی اللہ سوٹ پا تے کگیاں دے تے کریمہ لا تے ویکھ تو کیسا ہے، جل تینوں پتہ لگ ونجے میں بندہ مڑ ایک واری اکھی بند کر کے سوچ میں کتنیاں بے فرمانیاں کیتیاں۔ آسمانی مخلوق نو نہ این مچھلیاں کھواونیاں، اللہ ہک دیں روکے آتے بندے نہ رکے بندے باندر بن گئے، تے جڑے مومنین بچ گئے اللہ کے فرمایا میری۔ تو سہی ویکھو نا، آپ تو کدی بے فرمانی کیتی نہیں، خوشی تو صلوات پڑھ لو، بے فرمانی جے تینوں یاد آوے تو دو سال پہلو والی بے فرمانی یاد نہ کرنا، تو اجو والی کرے۔ آج سمندر وانے لیا تو ہن اج کل غلط پڑھن لگ گیا، قد آدم شیشے بے فرمانی یاد کر، جے تین تسلی ہو بنے میں بے فرمان ہاں، مڑ اکھ کھول کے
شیشے چ ویکھیں تو وہ بندہ ہیں یا باندر ہیں، جے تینوں پتہ لگ ونجے میں موڑی بندہ وت سوچیں تو کیڑی رحمت نال محفوظ رہے. کیا کہنا ہے داد نہ دیوان دا شکریہ. جی تینو تسلی ہو ونجے میں موڑی بندہ، مڑ بند کر دے، مڑ ویکھی، مڑ بند کر دے، مڑ ویکھی، وت سوچیں میں پھٹا کیوں نہیں، وت سجے کھبے ویکھیں تو لوگاں تو پچھیں یار تو تے میں رلے جرم کرنے آ، تو تے میں ایتھے کوئی نہیں سے بدلے، یہ میں دیر تا پتا ہے کیڑی رحمت ہو سی توانوں کا رحمت یاد ہے، تو اس سے لے ہر ملا دسے سی تو قرآن نہیں پڑھیا، اللہ دا مصطفیٰ نو عالمین دی رحمت بنا کے دے. بعد بعد بدیاں دے پیو مائے دے بختاں لے ہوندے نا جو اولاد انہاں دی اس بختاں دی پارو واڈی واڈی راندی ہے، نوکری نہیں کر سکدے، توجہ، خدمت نہیں کر سکدے. اگر تو چاہنا ہے نا میں بے مثل خدمت کراں تو انہاں دے مرن تو بعد ایک ویری تو پھوڑی پا تے انہاں نوں کاشا دے جا. پتہ ہی نہیں بندے اوتر کدن ہوندے نا جدان انہاں دے پچھو کوئی کاشا نہ بھیجے. اسانو توانو بھی کسے تا جائے ہی ہے نا، پھر اساں ہی اگو جائے نے، اسانو پتہ ہی ہے ہنے ہی نہیں منیں دے کیڈے نفس پرستاں سی، وت بھی انہاں کان جوڑنے آئے براد مال تے قبضہ کر کے بھی اس اولاد نو کھوا رہا ہے جن مرن تو بعد قبر تائیں پہنچاونا مجبوری سمجھ دے. اگے تو ترائے دیں بعد ختم دی پدائی، ہون جی اگلے پیر میت دفنی ونجے تو پچھلے پیر ختم دیوا تے پھوڑی چا لیں دن کیا فاتحہ دیوائیں. میں ذاکری دے اوائل چک عالم تو سنیا او ممبر تے واز کریں دیاں پہ آکھے ایک بندہ آئی بچیا سو نکے نکے انہاں نو لائے ونجے مسجد چ تے بیوی پچھو کنڈا دے لے حویلی دا، ایک دن اچانک وہ مر گیا، دفن ہو گیا، رات گزری وہ ٹائم ہویا پچھلی رات بچے اٹھی کھلے امی اسا مسجد کیویں ونجیے سڈا ابو کوئی نہیں. اس آخیا میں تیرے نال ٹرنی ہاں اس موڑ تک میں ویکساں جلے مسجد داخل ہو گئی سو میں گھر آ گئی سو ویدھی رہی بچے جلے مسجد والی گلی مڑ گئے پیچھا مڑ تے گھر آ گئی اندروں کنڈی لائی تے اندر آ تے لمبی ہوئی تے روندی روندی نو نیندر آ گئی انہاں نو میں مسجد کیویں روز گلے ساں. یہ گل بیبیاں ہی سنن، یہ کیڑا پیار ہے اولاد دی خاطر دوے دی اولاد نو مار لیا نفرت کر لئی اولاد ایو جی بنا تیرے مرن تو بعد تیری لوڑ آوے. یہ میں جوڑا پایا نا ہے میرے جسم تے، یہ دی ایک اپنی شان ہے اس لباس دی، جی یہ میں پا تے پنڈی بھٹیاں گلی چ وکھاویں آیا یہ دنیا دا بہت بے عزت ترین لباس ہے، کیونکہ یہ جس شوہ کان پایا گیا ہے اس دے اس تعارف نے یہ دی تخلیق چ انو بے عزت کر دیتا.
اگر میں آکھاں اج نہیں پیندا کل رات شب جمعہ ہے، پچھلی رات ناتے نواں سوٹ پاتے سپرے لاتے اونوں منہ ونج وکھائساں جیڑا پنج ٹائم بندے دی انتظار کرے دا. کون داد دیندا اتھوں تاں پئی آمدی ہے ہٹھو داد ہویا تاں نعرے ہوے نا اچھے بندے گھر بنا تے جال رکھ لیں دن ہوا گزر سی قرآن ہی اندر ہے اُدو آواز تے تینو ثواب کوئی نہیں جے تو جال رکھیں بھی اذان ہی سن ساں قرآن اسی تاں سن ساں تے توری نہیں اکھ کھلی تو سترے تے اذان آئی ہے ملک ایک دن اکسن لکھو ثواب وچ نا اس جالا رکھے آئی جو قرآن دی آواز آو سی اپنی تخلیق دے نال نال ودا رہو تو اپنا تعارف ایک رکھنا ہے مرن تو بعد ایک تعارف رکھنا ہے تیرے مرن تے کوئی اکسی شکر مگرو لتھا میں ہزاراں گھر ویکھینا جنہاں دے گھر دا بندہ مرد ہے انہاں نوں اسے رات ہی بھول ویندا ہے کوئی وہ ہی ہوندا جیڑا سالاں دے سال نہیں بھلدا شہر نو نہیں بھلدا اپنے تعارف دے انتظار کرو تو سب مرن تو بعد اپنا تعارف چھوڑ وجنا کے کریندے ہے خوف رکھ اس گل دا وہ مائی ستی پئی ہے عالم نیندر چ ڈٹھا تے باہروں آواز آئیے ستی ہوئی ہیں اٹھی میں نا یدی میں ستی ہوئی ہوں نیندر پوچھا خیر ہے تو تا مرنا ہو گیا وہ کہ ہونے میرے پوتر گئے دوئیں مسجد تے انہاں دعا منگی رو رو کے اللہ اگے تو سانو پیو لائے امدائی رات انہوں در دائی تے اساں روندے رہے ہیں انہاں بچیاں نو کیا پتا وہ ہن ادھے بیٹھے ہیں اللہ ساڈے پیو دی ہن تے پیڑ وگ گئی ہو سی ساڈے پیو نو خیر کر چا مرن تو بعد خیر پے منگ دین اللہ کریم مینو انہاں بچیاں دی دعا نال جنت دے دتی برکہ پا تے مسجد چھوڑن ونجے او یہ گلا نہیں کھلا کریندا خدا دی قسم اے ماواں تو پوچھ لے جیڈا ودھیا کپڑا پائی کھلی ہوں تے پوتر دے منہ تے مٹی ہوے دعا تے اسے کپڑے نال پوج کے وے دیے ملوٹا تے نہیں اے ہک ماں اے اللہ دے میں 70 ماں تو ڈھیر پیار کرے اللہ تین وعدہ ہے پنج ویری دیوار چ منہ دھو کے میری بارگاہ چ آ میں ویکھاں بنایا جو ہائی ودا کیویں دعوی روپیے جمعے علی راتی اللہ دے رات دے تے خدا مل لئی بیٹھا جائیں دے اگو روز تگاری چاہتے جو لئی ودو وے اگو رکھ چھوڑیں دے بیوی دے اگو ہر شے چ رکھ دے اللہ کاندار نہیں دیندا اللہ دی یہ پکڑ ہے تو سمجھنا ہے نا میں سیاح یہ اللہ دی پکڑ ہے یہ جیڑیاں پیشانیاں سجدے کرے دین اللہ پسند کریندا ہے جو لائے کے سجدہ او دی ذات ہے ساریاں پیشانیاں ایو جیاں نہیں گندا جیڑیاں سجدہ کرے جیڑا نہیں کریندا او اس لائق ہی نہیں ہوندا جو اللہ او دا سجدہ پسند کرے تے جے دا سجدہ پسند چ کرے اس پسند دا اے معیار ہے جو ادا تو قیامت تائیں سجدے چ راسے تو او حسین مر گئے کان کچھ کر لو جیڑے مر گئے ہر شب جمعہ تینو جو نظر نہیں ہم دے تیرے بوئے تے چیخ دینا ساڈے کان کئی خیرات چکر ہوا ساڈے کان کوئی صدقہ چ دے ہوا اسا تانو جایا ہی تانو پالیا ہی تانو دھپ نہ سے لگن دے دے تانو پالا نہ سے لگن دے آپ سردی چ کھلو دے اس تانو اسا ایڈے کیوں بھول گئے مرن تو بعد تو راہ وے دینے
تہاڈی مرضی دی گل ہے، مویاں نو بھول ونجے، مویاں نو یاد رکھے۔ اگر مرن تو بعد تو مرن والا بندہ ہی نہیں سمجھدا تے شہید تو مرد ہی نہیں۔ قرآن دا جو شہید ہے اسے مردہ مت کہو، وہ کھاتے پیتے ہیں، چلتے پھرتے ہیں، مگر تمہیں ان کا شعور نہیں۔ جنہاں نوں دا شعور ہی تینوں نہیں، وہ کربلا کٹھا پہ آئی جلے یاراں بہن لگی ہے نا لاش تو، لاش چ حسین آخیا بہن مینو نماز شب نہ بھلا، بہن میں زخمی مینو نماز شب نہ بھلا۔ اپنے لکھ نو ویکھ کے پیا کرے نا، خدا دی قسم ہے اتنا قیمتی وقت بن گیا ہے، جل تو بادشاہ دی مجلس چوں نکلے شکر کر کے نکلیا کر، جو میرا وقت حسین کان خرچ، خاص کر بزرگاں نو ہتھ جوڑ کے سوالیاں لمے لمے سال لے کرو، 6666 آیت دی قسم ہے، معصوم آدن ساڈی محفل وچ جتھے ذکر پہ ہوندو وے، لمے لمے سال لون نال لا علاج بیماریاں ختم ہون۔ زاکری جی دنیا دا منفرد رابط دا ایک لفظ آکھاں تاکہ مصائب دی روانی دی شکل بن ونجے، سارا سال بندے زواری کرن کربلا ویندن، کہیں دے مرد ہے نا پریشان تے نہیں، ابھی کہیں دے مرد ہے نا، اعلان ہوندا ہے حضرات فلانا بندہ مر گئے، او دے جنازے تے اوے آئے، جل جنازہ ہوندا پیو یا انہاں کھیا کل اتنے بجے ختم ہوسی، سارے مسلمانوں نو دعوت ختم تشریف لایا ویا، توجہ ختم ہو گیا، وت رل وسدے ایک دو اکثر یار ایک کل خانی کریے، یا چلی سوے دی ایک ڈیٹ رکھ کے لگدیاں لگدیاں نو سڈیے، جلے لگدیاں لگدیاں نو خط کیوں لکھی سن، بھائی ہوں ہر بندے کان اعلان نہیں بھائی حضرات ختم نہ، برادری قریبی لوگ آؤ، چھیکڑی ختم پہ دی وی نیا، وت سال بعد وت یاد رہا تو کوئی دی وی سی، آ جاؤ ختم تے، وت لگدے لگدے ہم دن تو سارا سال زواری کریں زواریں۔ محرم چ اس واسطے گیا کر جو دامی دی اثر لے سڈیندا ہے، دنیا تے حسین دا او ساڈا اج تائی کھلا ہے، نہر الکماں دی من تے نیزا لگس تے نیزا لٹک پیا ہے، وت نکلدا نائی نہ بہن دیندا ای نہ ٹرن دیندا ای، پکڑ کے ٹریا ہے نہر الکماں امام زمانہ دی جتھے مسجد 12ویں اٹھائی بنوائیے، جو میرا دادا اتھو نیزا پکڑ کے ٹریا ہے، تے جدو بھین پرو روزے دے بارو پھر تو پرو ہوئے مقام جتھے بی بی کھلی رہی ہے، اتھے بھین آ گئی تو اسے جا تو حسین اندر داخل ہوئے، اتھے بھینی ڈٹھا ہے تے وقت انج مخلوق نو ویکھ کے آدھا کوئی ہے، میاں نا حسین دا آکھنا سوکھا ہی، بھین نو اجت ہی قبر اچ نہیں بھلے، آدھی ہے میرے ویدھے آدھا ہی کوئی ہے جیڑا میری مدد کرے، حسین کربلا کیا کوئی ہے بھین دے وے دیا دھی دے وے دیا کوئی ہے جڑا میری، کوئی
کوئی نہیں زاکری سانو کتھے ہون ہم دیئے زاکری جوان بندے کریں دن خرچ دمی آر ویک پچھلے قرضے کٹھے ہون دے آئین حسین کا ایسا بندہ بانے اللہ تیری گال بندے لے کے وگ گئے بھل گئے نہیں یہ وجہ سٹی نے قرضے کتھے ایک سید تویز بیٹھا لکھی تھی میں کیا لکھیا کر یہ کلم دوا تائی جری اجا تائی گلین دی ودیے لدھی کیوں نہیں لکھیا کر رسول اللہ حزیان دا دعویٰ مات تہمت بھول گئیے پیو دی گل چ رسی پوی ہوئی حسین ڈٹھی ماں مریندی حسین ڈٹھی پیو گلیاں چ لوگ لائے تے ٹردے آن حسین کہلے باہر بھج ویندائی کہلے اندر آ ویندائی جلے اندر آمدائی تے دروازے دے تلے ماں آئی جلے باہر ویندائی تے پیو دے گل چ رسیاں پا تے لوگ گلی چ لئی ودے تماشا بنائی ودے آن جن لوگ اشد و علل کفار سڑے دن او علی جید گلت لوگ گلی اچ رسیاں پائیوں یا ساڑی بیعت کر حسین پہلا زخمی پیو ڈٹھا ماں ڈٹھی ماں تو بعد موئے بھراد جنازے تے تیر حسین ڈٹھے اور حسین دی غربت برداشت دا مادہ اس لئے ود گیا جلے جنازہ قبرستان جو واپس آیا دعا کفن دے کے حسین اس لئے بھائن نو آکھیا ہون نسے راندے مدینہ زاکری یہ کوئی زاکری کھنا کرے نا جنہی بندے دے اندر وسدی پئی ہے نا گال یار میں نو زاکری دا والا نہیں ہم دا میں تیرے تو مشورہ لونا چاہنا یہ تیرا پورا شہر ہے تینو پتہ لگ ونجے تو قتل ہونا ہے تینو لوگ ہے پورے شہر ہے جو مرین دن کدھا یہ سوچے ہی کے کرے سے انہیں ریت ڈھلی رات بھین قبر تے آ بیٹھی ماں دی قبر تے رو کے آ دی نانکی آ دی محبت اسداد کی وراثت بھلائی ودے میرے نانے میرے حسین نو این چاہیا ہے نہ موڑے آتے جو اسا مدینہ وطن چا بنایا ہے اماں آج مشورہ کرنا یہاں کوئی ملک ہے جتھے بھرا لکاواں میرا حسین بچ میں زاکری نہیں کر رہا تیڑا مٹھا زاکری نہیں کری دی تھوڑا جہاں تو مزاج لائے کے ٹورنا چاہنا اگر تو انہوں سمجھ آونے مدینہ چھوڑنا اگر جنگ کریں دا ہے تو دیاں نہ لائے ونے بینہ نہ لائے ونے اگر وطن چھوڑنا ہے تو جنگ نہیں وط ہیک چھوڑیں دا ہے ساریاں لائے وئیں دا ہے حسین بادشاہ مدینہ چھوڑ کے مدینہ علیہ نو دسے آئے میرے نانے دا قانون کتنی عزت دا مالک اور ایک اللہ انہیں آگ چھوڑی دیا نا جلے لوگوں نے پتہ لگا نا شام تو حسین مکہ آگئے احرام دے اندر تلواراں لکاتے آگئے وہ تو چادر احرام علی تلو تلوار جتے حسین دی جا لگ پوے مار چھوڑو
بہن تو حجر چاہتے بیٹھا جاتا ہے رنج نویں سوال لیاں ایک کعبہ ہے یہ سارے داد دے بنایا ہی تو میں اتنے قتل ہو گیا کعبے کی حرمت نراسی میں چھڑے نہ ترنی نال تر پہ کعبہ امن دی جا چھوڑتے وقت کوشش کریں دریا جنگلان در راہ آبادیاں تو دور کربلا دیر لیس کیا حق شناسا حسین تو بادشاہ نہ رلتے اپنے دین دا تعارف کرینا اسا مظلوم نال رل کے دین دا تعارف کرینے آئے تو بندے مارتے دین دسینا اسا انہاں نوں مننے آئے جنہ مری کے رسول دا دین دسے کربلا گزر گئی آنکھ لے نا میرے تو پہلے بہت بڑا ایک ذکر ہے سیدوں پہ اپنے ممبر تے روزہ کے شام میں غریب آئی تے گزر گئی میں آکھے میں یہ جملہ آکھا تو میرا حق بندا ہے سیدنا دا حق نہیں بندا جو آکھے شام میں غریب آئی تے گزر گئی اگر جو گزر گئی ہے تینوں بھلی کیوں نہیں جیڑی گزر وئی دی ہے او تے بھل وئی دی ہے تینوں کہیں دسیا جو گزر گئی ہے اج وی شام چالی دی تھی تے شام میں غریب ہے سمند بانے آ رہا تیرا جملہ بعد چ لوگ اکثر نے وقت سونا مطلب سمجھے اکایت ہجری چاہی شام غریباں اج علی دی تھی تے شام غریباں شام غریباں کئی نو بات دے نہ جل ڈرائندے آن تے مریندے آن ہن علی دی تھی تے روزے تے ڈرائندے نہ اج وی بندے اسلام دا لباس وٹا تے مسافر ہے شام دی قبر ودے لٹیندے نہ آج بھی بدے مرے بس میرے خیال مرن والے کان تیری ہائی نکل گئی تائیں کافی ہے بڑی عزت والے ہوندے نو مومن جنہاں نو مرن تو بعد حسین دے مصائب وچ ہنج دا حصہ لب پوے اور یہ بہت بڑی حقیقت نے ہنجو لے تے پتر دے زخمت لا تے پوچھ دیے سنا رات رک گئی تے اسے لے جلے آدن حسین ہاں ماں میں آرام ہی آ گئے میری رات رک گئی ہے بت قبر تے بے ایک وال کھول کے دی اللہ انہاں نو ہمیشہ آباد رکھ جڑے میرے کٹھے اندر بس تھکاواں نہیں خدا دی قسم مینوں اے ہن زوار ایک نوجوان آیا زیارات تو بے دسیندا اے اسو تہاڈی کیسٹ لائیے کربلا چہلم تے حرمین دے درمیان جا ہائی مومنین کٹھے ہن اوتھے ایک بی بی دا بے دسیندا اے بھی او دا ایک بازو ایتھوں تائیں کوئی نہیں تے ایک ایتھوں تائیں کوئی نہیں وہ جلے نماز وچ رکوع وچ تا سدھی ہو لیندی آئی جلے سجدہ کریندی آئی نا تو نو جو بندیاں ڈٹھا نال ایڈی اوکھی اٹھیندی آئی نا جو ہکے ہکے سجدے تے او تھک ویندی آئی اس لے انہاں اے مینوں ہن دسیا دے رے تے وت تیری کیسٹ لا تے لوکاں نوں دسیا جی میں تساں آکھیا ہے نہ کہہ لے دھین واکھیں ریشمی دوپٹے نال ہاتھ بن دو رکعت نماز پڑھ سجدے سر رکھ کے وت جا تے سوچیں سر چیندیاں جے ہاتھ نہ ہوویں تے سجدے جو بندہ اٹھی تے جدا نہ اٹھی سکیں وت رو کے شام در منہ کر کے آکھیں سلام ہے تیرے ان ہاتھ خدا دی قسم ہے کوئی وڈا بندہ ہی کہ بال نو پیا مرے دوے نا جیڑا اگو مار ہی نہیں سکدا کدی ویکھیا کر او کدی ہاتھ کرے سی کدی کانڈ کرے سی جے لے منا زخمی ہو سی مڑ دعا کرے سی
میں بیت کلیاں اس گل نوں رونا، میں نہ یہ گلاں مومناں نہیں دسنیاں چاہیدیاں۔ دعا کیتی کر شالا مارن والے بندے نوں مارن، ہاتھ بن کے نہ مارن، جیندا ہاتھ بن کے مری وے وت رش بازار دا ہوے، مڑ بھیڑ چ پایا مری دو وے، وت مرد نہ ہوے مستور ہوے، نہ کروٹ وتا سکے وت ایڈی پردے دار ہوے جو متھا دیوار تے رکھ کے آدی کھلی ہوے۔ عباس تیری چپ کھا گئی، قسم ہاتھ بنے ہوئے قانون ہی نہیں، جد ہاتھ بند ہو سی بندہ کچھ منگ نہیں سکتا، کوئی مارے روک نہیں سکتا۔ ان علی دیاں دیاں نو ہاتھ بن کے مارے ہی تاں، ان ایڈے سخت ہاتھ بدن، یہ ایڈی سختی دے بدے ہوئے ہیں جو جتھو لوہا لگ ونجے نا، ان کھلے کھلے مومن ملنگ کڑے پائی وجے ہوندے نا، ویکھیا کر اے جڑے کڑے پائی وجے ون لوہے والے دھوپ تے گھٹ باندھے نا، کہ او جو جلے گرم ہو ونجے نا جا کالی کر دے، تے جی او کس کے پائے ہو جاوے تے مڑ او نو دھوپ تے چبہائی وے تو گوشت ابھرن لگ ویندا ہے۔ حسین دی چون سالاں دی دھی دا گوشت چ لوہا لے گیا، بھرا نو دیا میرے نہ رہا میں، مینو زنجیروں دے پاون تو ڈھیر، میرے زخم نقصان۔ اور دنیا تے ایک ماں ڈٹھی ہے مر ویندی ہے پتر بچا لیندی ہے، مگر کیا شان کربلا لیا غریب ماماں دی، ان جو ہاتھ بدھے ہوئے ہیں تے کوئی بچہ جو جھڑیا ہے تو سپاہی نو مل گیا ہے تے مریا نہیں، زخمی نہیں ہوئے، اس چایا ہے بی بی یہ تیرا پتر لیلا، ماں مسلح بنا تے اٹھتے بیٹھی ہے، وہ سر نہیں چایا، اس اکھ نہیں کھولی، وہ کہ چھوڑ دے میں نپ نہیں سکتا۔ وہ تیری ہے نہیں نکلی، وہ کیوں آیا اٹھی والے مجلے سے، میں ماں دا معیار پہ دسے نا، جڑی مر ویندی ہے تے پوتر نہیں چھڑے دی، وہ ماں اٹھ تے آدی آئی چھوڑ دے میرے ہاتھ رُدھے ہوئے میں نپ نہیں زنجیر لتھن شام چاہتی آئی سجاد ادو نہ منا جدو آئے ہاسے اما ادو تو لما پا دے بی بی آدھی قیدنی آدھی آن مت کہیں ماں نو کھڑے ہویا پتر مل ویسا راتی سمدھی آن مت نیدرے چاہتے اما اسا کلے ڈرنے آئے ماما آدھی آن اسا منا آئے کبراتے تھوڑا دیر بوائے بس لمبی مجلس ہو گئی۔ عبادت دا معیار ہوندا میرا اپنا ایک مزاج ہے، مضمون دا مزاج میرا نہیں، میرا ارمان دا مزاج ہے، مضمون بھول دن تے پک دن ارمان نو اکھیندا ہے جڑا کفن اچ نہ بھلے، ارمان جیندے بندے نو بھول سکدا ہے مرن تائیں، مگر جے ارمان غیرت دا ہوئے مڑ مرانے لے بندے کفانے چی خون روندے۔ انہاں دے دو دکھاں دیاں گلاں انتہائی، پانچ تو سات منٹ۔ میں کدی اپنے کان سوچے نہ پتہ بھین بھراواں کیویں پسند کر لے، میں کدی خواب ہی نہیں ڈٹھا جو میں ذاکر بن سا، میں پتہ ہے جل میں مضمون نہ مو پڑھ سکدا میں انج روندا ہوں، میں ادم مجرو ذاکر ہی نہیں ہوندی، آپ ایڈا ایڈا جملہ پڑھ ویندا ہوں جو وقت مجرو برداشت نہیں راندی، میں ادم میں ذاکر ہی نہیں کر سکدا، وقت ادم جے ذاکر ہی نہ کرے سا حسین نو کیویں روساں،
تھوڑا تھوڑا پڑھی رکھساں تے ٹرے رساں روندے ودے رساں ذکری ودے کرساں بہانہ تے پیدا جو کیتا تے رزق دیوانا نہیں اس نیت نال جلے ٹرے آں تے جلے ہن عمر چ آیا ہن انہاں نے زیادت کیتی اے کہ نہیں جنگل چ خیمہ لا بنائی دریا دی من تے بہران آئی تو کوشش کرایا اتنے روایا جو اللہ نو اکھی تبدیل کر کے دیونیاں پویں نا مطلع سا حسین دے ازادار سلیویے یار تو پانی رو کے ازادار ہے تہیں دی محفل چ ہک آب آندا ہے وہ پانی نہیں خون روندا ہے چھڑے دا پیا تین تو چار منٹ دے جملے جتنی زندگی ہوئی دعا کریں ڈھیر اولاد علی ماں کلی نہ ہوئے اپنی عزت واسطہ دے کے آنا جے تینو شرف سمجھ آوے کدی بیوی تو اولاد کھوے نہیں جتنا وس لگی کد آئی بیوی نو دھیاں دے ویدیاں نہ مر کربلا لیاں دی قسمت پیو وے دائی تے دھی مریندی آئی بھرا وے دائی تے بھین مری بھین مریندی آئی تے اکھی کھول کھول کے بھرا نو وے دی آئی بھرا مریندی وے بند کر شام دے باروں اک غریب مالی قبر تے آ بیٹھے انج پنج چار منٹ دل بن گیا چلو دو چار لفظ ہی آکھ لو ساری زندگی لوگ ممبراں تے درزا کر تاریخاں نہیں پڑھدے تاریخاں انہاں دیاں پڑھیندیاں نے جڑے وسدے او دی تاریخ کے سنا جی ماں لوگ ویڑے چ مر دیاں بہنا پنڈی بدیاں دیاں مزدور میں سلام پیش کریں نا سنیا دینا اتھو گھر ویندیاں سوچیں جے تو گھر گئی ہو تینوں دشمن مرے سن وت سوچ جے تینوں لوگ گھر چ مرے سن دس تو امن دی جا کتھے ایڈیاں غریب آئن مدینے گھروں مری ون لگیاں آئن چھتری شہر چ مری دیاں رل دیاں جتھے تھک پئیاں اتھائی قبر بن گئی پنڈی بھٹیاں لیو میں مدینے گیا جڑا جھٹ ٹائم ملیا اسے جات ونج باندا ہے جتھے دیگر رسول دے روزے دی چھاں ہوے ود ٹردا ودا نا سجے کھبے ویکھاں اندر رووے آ ہولو لو اکھاں پتہ ہے کتھے تیرا بوا آئی بتا کھاں کیڑی جات جھنی آؤں کتھے دروازے تو لوگ لگ دے حسرت ویگ سیدادیاں دی دنیا دا کوئی قیدی قید تو چھٹدا پیو وے سنیا دیندا اے لگدیا نو میں فلاں تاریخ نو گھر اس یو چینم نا چن چڑھیا اے علی دی دھی چڑھے چن نو ویکھ کے آکھیا تو اللہ دا چن میرا
قاصد کوئی نہیں بطول دے چن آخے تیرا وی نو چیلم کرے پتا کہ سنیا تے کہ نہیں سنیا بس عبادت دی تکمیل ہو گئی میں دعا منگنا مسائب پڑھ دیا اللہ جڑے مر گئے مومن مجلس جان دیا حسین دی پھوڑی دی زینت بن دیا مظلوم دے زل جنان ویکھ کے رون دیا مجبوری دا واسطے نام لے دکھ دور فرما ہوں میں وین پڑھنا جتڑیاں شام جو ہٹیاں کائی ایک پوترا لی سجاد دعا مانگ پا دمک ونجن میں نانے دی قبر تے وانا کھاں قبر تو باہر آ کے ویکھ میں سب قسم ہر بی بی قبر تے رو تے قبراں تو اٹھیاں ہر بی بی اٹھی کھلی جیندا اکبر دے پتر آئی اٹھی کھلی پتہ نہیں سمند وانے والے نو تو تذاکری نہ منیندا منبر دی قسم میں ہر بی بی سوکھی اٹھی ہے ایک آدھی آئی میں اٹھی نہیں سکدی او مینو رہن دیو سمجھیا ہے کئی سیداں دی نو کہر بھول گئی ہے پوچھو کون آئی آس گھر دی ماں آئی آدھی آئی ہون میں نو رہن دیو مطا میرا آس گھر ڈر دو اگر مستوراں چ کوئی رون دا رسول مشہور ہوندا تو علی اصغر دی ماں جڑی پچھلی رات پکھیاں نو آدی آئی نہ بول کر میرے اصغر دے دود منگن تواڈے اڈن دا ٹائم میرے پتر دے دود منگن دا ٹائم میں سجاد اٹھ رو
سراں دی دو چولے لٹکی ہوئے ایک بئی نو بھین ویکھیا دیاں چولے تے ہیں جڑے اساں ٹردے آ پوائے بھین دے اسے دیاں دے اسے کان لفظ آ گیا ممل دے تلے ایک بندہ بول گیا دا اینا اٹھا تے کائی رکئی آئی ہے میں دفنائے